یہ مت بھولنا کہ کسی دی خام خیالی ہوئے گی، غلط خیال ہوئے گا کہ اسلام نل دغا کر کے، غداری کر کے، بے وفائی کر کے اور اسلام پسنداں تے چڑھائی کر کے وہ عزت دی زندگی گزار لے گا. چند دن دی زندگی گزارن تو بعد پھر ذلت اور رسوائی دی زندگی دا آغاز ہو جاتا ہے. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں، حضور سید عالم صلی اللہ علیہ وآلہ وسلم جس وقت ہجرت کر کے مکے دے کفار دی مظالم نو برداشت کر دے رہے، لیکن ایک وقت ایسا آیا اللہ رب العزت نے حکم فرمایا، لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے ہجرت فرمائی اور مدینہ تشریف لے گئے. جدو مدینہ پہنچے تو مکے دے کافر اور فرعون صفت لوگ وہ پھر بھی باز نہ آئے. ایک خط لکھا ابو جہل نے، عبداللہ ابن ابی جڑا کہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم دی آمد حضور دی ہجرت تو بالکل قریب مدینے دا بادشاہ بنن والا سی، لیکن حضور علیہ الصلوۃ والسلام جدوں تشریف لے کے گئے تو پھر آمنہ دے لال تو ود کے کیڑا بادشاہ ہے. ابو جہل نے خط لکھیا عبداللہ ابن ابی نو کہ ساڈا ایک بندہ تیرے کو لایا ہے، نام اس دا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، اینو اپنے کول پناہ نہ دے، اس نو واپس بھیج دے. جے تو اس نو واپس نہ بھیجیا تو یاد رکھی رہن اساں تینوں بھی نہیں دینا. ادھروں نبی پاک صلی اللہ علیہ وسلم جدو مدینہ تشریف لے کے گئے تھے، عبداللہ ابن ابی دے خاندان والے لوگ مسلمان پڑھ کے حضور علیہ السلام دے مسلمان ہو کے کلمہ اسلام پڑھ کے حضور علیہ السلام دے غلام بن گئے. عبداللہ ابن ابی نو یہ بھی بڑا دکھ ہے سی کہ بادشاہ تو میں بننا سی، اے مکہ تو ہجرت کر کے آئے نے تو مدینہ شریف دے اندر عزت اللہ نے عطا فرما دیتیاں نے. اگر اس نے اختیار چوندا تو یقیناً نبی کریم علیہ الصلوۃ والتسلیم نو نقصان پہنچاندا، حضور علیہ الصلوۃ والتسلیم دے خلاف قدم اٹھاندا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نو جدوں پتہ چلیا بیٹے کوئی جائے نہ اوپر بچے شرارتاں کر رہے ہیں، اجاؤ طیبن سارے نو نیچے اتارو جننے بچے اوپر. توجہ ہے، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو پتہ چلیا کہ ابو جہل نے خط لکھے ہے عبداللہ ابن ابی ول. حضور علیہ السلام عبداللہ ابن ابی ول گئے اور جا کے کہنے لگے عبداللہ ابن ابی گل یہ ہے بھئی تینوں پتہ ہے تیرے خاندان دے لوگ بھی کلمہ اسلام پڑھ کے اللہ دی توحید تے ایمان لے آ چکے ہیں، میری رسالت تے ایمان لے آ چکے ہیں. اگر تو جنگ کریں گا نا تو تیرے نوجوان تیری قوم دے نوجواناں نے تیرے خلاف ہونا ہے. اور پھر یہ بھی یاد رکھ کوئی پتہ نہیں جنگ دا نتیجہ کی ہوندا ہے، اساں او جنگ فتح اللہ سانو عطا فرماندا ہے، کامیابی ملدی ہے یا کسی اور نو، اس دا بھی کوئی خبر نہیں. تو تیرے حق چ بہتر یہ ہے کہ تو ساڈے نال پنگا نہ لے، ساڈے نال جنگ نہ کر. خیر وہ باز آ گیا. ادھر کفار مکہ نے سوچیا کہ بھئی اتھے تو کچھ نہیں بنیا تے ہن جڑا نا مسلمانوں دے خلاف کو تیاری کیتی جائے تے جنگ دے اندر اسلحے دی ضرورت ہوندی ہے، مال دی ضرورت ہوندی ہے، پیسے دی ضرورت ہوندی ہے، طاقت اور قوت دی ضرورت ہوندی ہے. اس نو حاصل کس طرح کیتا جائے؟ ہن مال حاصل کرن واسطے دو طریقے نے. ایک تو ہے کہ لٹ مار کیتی جائے، بھتیجے دیاں جائیداداں تے قبضہ کر لو، بھانجے دی تے قبضہ کر لو، بہن دی جائیداد تے قبضہ کر لو. ایتھے تے سوکھا چل جاندا ہے نا، کسے دا مال چھوڑ لیا، کسے دے پیسے اٹھا لے، کسے دا زیور اٹھا لیا. ایک تو طریقہ اے ہے، اور ایک طریقہ ہے کہ بزنس کیتا جائے، کاروبار کیتا جائے. مکے دے کافر کہن لگے کہ نہیں ایسا کاروبار، لٹیرے تو سن نا، لیکن انہوں نے کہا کہ ملک شام دا اسا سفر تو کرنے ہیں تے کیوں نہ سردیاں دے اندر اور گرمیاں دے اندر اپنے تجارتی قافلے بھیجیے، ادھر دا مال ادھر بیچیے، ادھر دا لیا کے مال ادھر بیچیے، جو دے وچوں نفع آئے سارے متفقہ طور تے اکٹھا کر کے مسلمانوں دے خلاف استعمال کریے. ابو سفیان اجے رضی اللہ عنہ نہیں سن بنے، اجے مسلمان نہیں سی ہوئے. انہاں دی قیادت دے اندر، ابو سفیان دی قیادت دے اندر ایک قافلہ تجارت ملک شام ول گیا. ملک شام ول گیا تو واپسی جدوں ہو رہی سی، اللہ رب العزت نے محبوب کریم علیہ الصلوۃ والتسلیم نے فرمایا پیارے محبوب صلی اللہ علیہ وآلہ وسلم اس قافلے تے قبضہ کرنا ہے، اے مال اسلام دے خلاف استعمال ہوئے گا، اسلام
دی بنیاداں نو کمزور کرن واسطے استعمال ہوئے گا، جتنا نفع آئے گا مسلماناں تے ظلم کرن واسطے استعمال ہوئے گا۔ اچھا ایک وقت ایسا بھی ایسی پہلے کہ جدوں مکہ مکرمہ دے اندر صحابہ کرام تے بہت ظلم ہوئے، حضرت بلال حبشی رضی اللہ تعالیٰ عنہ نو دہکدے ہوئے کوئلیاں تے لٹایا گیا، کتنے صحابہ کرام نو زخمی کیتا گیا، کتنے صحابہ کرام نو لہو لہان کیتا گیا، خود رسالت مآب صلی اللہ علیہ وسلم نو تکلیفاں پہنچائیاں گئیاں۔ صحابہ کرام نے کدی کدی سوچ دے سن، پھر کدی کدی خیال آ جاندہ ہے کہ یہ ساری زندگی انجی لنگنی یا کوئی 4 دن سکون دے بھی آنے نے، دل سے خیال آندہ سی نا کہ ساڑی بھی 4 دن سکھ دے لنگ جان۔ اللہ رب العزت نے جدو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دے دل وچ خیال پیدا ہویا نا کہ ساڑے بھی کوئی 4 دن سوکھے لنگ جان، اللہ نے قرآن نازل فرمایا۔ اللہ تعالیٰ نے سورہ النور 18ویں پارے دی آیا کریمہ نمبر 55 دے اندر ارشاد فرمایا وعد اللہ الذین آمنوا منکم وعملوا الصالحات، اللہ فرماندا ہے اللہ نے وعدہ دیتا ہے کہ نانو الذین آمنو جڑے ایمان لے کے آئے نے منکم وعملوا الصالحات، ایمان نال انہاں نے اچھے کم کیتے، چنگے عمل کیتے، اللہ فرماندا ہے لَيَسْتَخْلِفَنَّهُمْ فِي الْأَرْضِ، اللہ فرماندا ہے میں تانوں ضرور زمین دی خلافت عطا کراں گا، زمین دیاں گا، زمین دا مالک بناواں گا، سکھ چین دی زندگی عطا کراں گا۔ محبوب دے صحابہ کیوں پریشان ہوندے ہو؟ دکھ دے دن لنگ جانے نے، آن والا وقت تواڈے سکھاں دا شروع ہون والا ہے۔ اللہ تعالیٰ نے اگے ارشاد فرمایا کَمَا اسْتَخْلَفَ الَّذِينَ مِن قَبْلِهِمْ، اللہ فرماندا ہے تواڈے تو پہلے بھی تے میں امتاں نو زمیناں عطا کیتیاں نے، سکون عطا کیتا ہے۔ اللہ اکبر۔ اللہ پھر فرماندا ہے وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ، اللہ فرماندا ہے تواڈے دین نو اللہ غالب فرما دے گا، الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ فرمایا جیڑا تساں پسند فرمایا ہے، اللہ اس دین نو غالب فرمائے گا۔ یاد رکھنا ساڈی پاکستان دی معیشت کیوں کمزور ہو گئی؟ ہر بندہ مقروض، آٹے دیاں لینا لگیاں نے، گھی 600 نو کراس کر گیا، چینی مہنگی، دالاں مہنگیاں، سبزی مہنگی، ایک کوئی وجہ اسلام نال وفا نہیں کیتی۔ اسلام سود دے خلاف حکم دیندا ہے، اسلام کہندا ہے سود نہیں جے لینا، سود حرام ہے، سود تے مال نہیں دینا، سود حرام ہے۔ اسلام کہندا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا سود نال مال گھٹدا ہے، صدقے نال مال بڑھدا ہے۔ ساڈے اُتے حالت کیوں آئی؟ اج اے ماحول کیوں بن گیا؟ بارشاں بے وقت آ رہیاں نے، طوفان آ رہے نے، زلزلے آ رہے نے، سیلاب آ رہے نے، معیشت کمزور ہو گئی، ریاستی ریٹ کمزور ہو گئی۔ وجہ کی ہے؟ اللہ دے حبیب علیہ الصلوۃ والسلام نے فرمایا سود مال نو گھٹاندا ہے۔ اساں سود دے اندر جکڑے گئے، سودی مال کٹھا کر کر کے عالمی طاقتاں دے کولوں پاکستان دے اندر لیاندا۔ عالمی طاقتاں تے کل بھی یہ چاندیاں سن، اج بھی یہ چاندیاں نے، انہاں نو مسلماناں نو سود دے اندر جکڑ دتا جائے، انہاں دے اثاثہ جات تے قبضہ کر لیا جائے، انہاں دے نیوکلیئر پلانٹ تے قبضہ کر لیا جائے، انہاں دی فوجی طاقت نو ختم کر دیتا جائے، انہاں دی سرحداں نو ختم کر دیتا جائے۔ دشمن تو اج بھی یہ سوچدا ہے، لیکن اس سطح تے آئے پتہ کیوں آ؟ اساں اسلام دی مخالفت کیتی، اسلام نے سود تو منع کیتا، اساں سود لیا بھی سود دیتا بھی، اسلام نے صدقے دا حکم دیتا، زکات نو واجب فرمایا، عشر نو واجب فرمایا۔ میں تواڈے کولوں پوچھنا کتنے زمیندار طبقہ ہے جڑا اپنے فصلاں دے وچوں عشر دیندا ہے؟ عشر میں نہیں دیندا، عشر تو نہیں دیندا، زکات کوئی صاحب مال اپنے مال دے وچوں نہیں دیندا، پھر کہنے ہیں زلزلے کیوں آندے نے، پھر کہنے ہیں بے وقتی بارشاں کیوں آندیاں نے، پھر کہنے ہیں پاکستان دے حالات خراب کیوں نے۔ پاکستان دے حالات خراب کرن دا ذمہ دار کوئی اور نہیں، تو تے میں ذمہ دار ہاں۔ جس دن اساں اپنے گریبان دے اندر جھانک کے اپنی اصلاح کر لئی، اسلام دے مطابق اپنے آپ نو
نو ڈھالیا. پھر اللہ دا وعدہ لا یستخلفنہم فی الارض، اللہ فرماندا ہے میں زمین تے بادشاہیاں مسلماناں نو عطا فرما دیاں گا. لیکن شرط ہے کہ اسلام نال وفا کرنی ہے. اسلام نال ہاں جن نے بے وفائی کیتی ہے خدا دی قسم چند دن دی انہیں جڑی زندگی گزار لئی نا عزت والی، بعد وچ ذلیل اور رسوا ہوئے، در در دیاں ٹھوکراں کھادیاں نے. تے پھر بندے ایسے بھی ویکھے نے وقت دے بہت بڑے عہدے تے بیٹھے سن، لیکن جدو اسلام نال ٹکر لئی تے ہاتھ چ جھاڑو تے جیل چ جھاڑو دیندے نظر آئے نے. ہاں اسلام نال ٹکر کدی لینی نہیں. نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلاموں ایک وقت ایسا بھی سی کہ جدوں صحابہ کرام نو کسے ڈنڈا مارنا حکم سی صبر، کسے تھپڑ مارنا حکم سی صبر، کسے تکلیف دینی ظلم کرنا برا بھلا کہنا حکم میں سی صبر. لیکن پھر ایک وقت ایسا آیا فرمایا سونے دے غلاموں ہون صبر نہیں کرنا. بعض بندے نا کو بندہ کیوں صبر کرے چپ رہ جائے آندے نہیں دی کمزوری نہیں ہوندی، وہ اپنی شرافت تو مجبور ہوندا ہے. اللہ تعالیٰ نے قرآن مجید برہان رشید کے اندر ایک مقام تے ارشاد فرمایا، بولیے سبحان اللہ. ایک وقت ایسا سی نبی پاک علیہ السلام دے صحابہ تے ظلم کیتے جاندے، حکم سی صبر کرو، تھپڑ مارے جاندے فرمایا صبر کرو، ڈنڈے اٹھا کے مارے جاندے فرمایا صبر کرو، دہک دے ہوئے کوئلیاں تے جناب بلال جیسی عظیم شخصیت نو لٹا کے چربی پگل دی نظر آندی، حکم سی صبر کرو. حضرت ابوبکر صدیق نو ماریا گیا، حکم سی صبر کرو. رسالت مآب صلی اللہ علیہ وسلم نو طائف دی بستی دے اندر لہو لہان کیتا گیا، حکم سی صبر کرو. ہن اللہ نے حکم دے دیتا فرمایا اوذینا للذین یقاتلون بأنہم ظلموا. فرمایا محبوب دے غلاموں او وقت لنگ گیا جدوں صبر دی تلقین سی، کوئی ماردا سی تے تاویں چپ، ڈنڈا اٹھاندا سی تے چاویں چپ، ظلم کردا سی تے تاویں چپ. فرمایا محبوب دے غلاموں ہن کوئی ایک مارے اس نو دو نال جواب دینا ہے، تلوار اٹھا لو جنہ جنہ تے ظلم ہویا ہے اپنے ظلم دا بدلہ لیندیاں رب دی راہ دے اندر جہاد کرو، رب دے رستے دے اندر. اسے واسطے تے کہنے حق پیار نل نہیں ملدا، چھین کے لینا پیندا ہے. پچھلے تمام تاریخ پڑھ لو، جس قوم نو بھی حق ملیا پیار نل حکمرانہ نے نہیں دیتا، ظالماں نے نہیں دیتا، جابراں نے نہیں دیتا، جاگیرداراں نے نہیں دیتا. جدوں بھی قوم نے یک زبان ہو کے ظالماں دے خلاف آواز اٹھائی پھر اللہ نے بھی غیبی مدد فرمائی. اللہ ارشاد فرماندا ہے وَإِنَّ اللَّهَ عَلَى نَصْرِهِمْ لَقَدِيرٌ. فرمایا جدوں تسی اخلاص دے نال اسلام نال جڑ جاؤ گے، پھر اگر تہاڈی تعداد تھوڑی بھی ہوئی، تسی کمزور بھی ہوئے، پھر IMF دے سامنے تانوں ہاتھ نہیں پھیلانے پین گے، دیگر یورپین ممالک دے سامنے تانوں بھیک نہیں منگنی پے گی، بھکاری نہیں بننا پے گا، سودی قرض نہیں لینے پین گے، ریاست نو کمزور نہیں ہونا پے گا، تہاڈے اثاثہ جات دی نیلامی نہیں کرنی پے گی. یا اللہ پھر کی ہوے گا؟ اللہ فرماندا ہے جدوں تسی طاقت دے اندر بھی تھوڑے ہوو گے لیکن دل مصطفیٰ دے نال جڑیا ہوے گا، دماغ دے اندر اللہ دی توحید بسی ہوے گی، اکو خدا دا خوف ہوے گا، اکو رب دا ڈر ہوے گا. اللہ فرماندا ہے وَإِنَّ اللَّهَ عَلَى نَصْرِهِمْ لَقَدِيرٌ. اللہ فرماندا ہے جیڑا میرے دین نال مخلص ہو جاندا ہے میں او دے نال پھر وفا انج کرنا، پھر اللہ دی مدد اس نو اللہ فرماندا ہے میں اپنی مدد اس نو عطا فرمانا. جیڑا میرے دین نال مخلص ہو جاندا ہے فرمایا وَإِنَّ اللَّهَ عَلَى نَصْرِهِمْ لَقَدِيرٌ. فرمایا پھر اللہ عَلَى نَصْرِهِمْ قدیر، انہاں دی مدد کرن تے قادر ہے. اللہ انہاں دی مدد، بولیے اللہ انہاں دی مدد فرماندا ہے. اچھا وہ قافلہ جس وقت واپس ٹر گیا آ رہے تھے، ابو سفیان نو بھی راج پتہ چل گیا کہ مسلمان اس قافلے تے حملہ آور لگے نے، قافلے تے قبضہ کرن لگے نے. انہیں پیغام بھیج دیتا دمدم نامی ایک شخص دے ہاتھ مکے دے اندر. اس تو پہلے
نبی پاک صلی اللہ علیہ وسلم دی پھپھی جنہ دا نام ہے عاتقہ. کی نام جی؟ عاتقہ. آپ دی پھپھی نے خواب ویکھیا کہ کوئی مکے دے باہر کھلوتا ہے تے کہہ رہا ہے اوے فراڈیو مکاریو مکے دیو سردارو چھیتی نکلو جے بیٹھے ہو تسی فلاں جگہ تے تہاڈی موت آئیے. خواب ویکھیا تے صبح ہوئی ان دس دیتا ابو لہب. ابو لہب بھی جاندا سی کہ بنو ہاشم نو جڑا خواب آندا ہے ہوندا سچ ہے، ہوندا سچ ہے. اتنی دیر نو اختصار نہ لفظ کر رہے ہیں، اتنی دیر نو زمزم بھی پہنچ گیا، وہ خبر لے کے آیا. کہنے لگا مکے والے اچھی آواز نال باہر کھلو کے نا اچھی آواز نال کہنے لگا مکے والےو تواڈے قافلے تے سامان تجارت تے تواڈے قافلے تے مسلمان حملہ کرن لگے نے، قبضہ کرن لگے نے. آؤ اٹھو اور اپنے اپنے سامان نو بچاؤ، اپنے بھائیاں نو بچاؤ، اپنے بزرگاں نو بچاؤ، قافلے والیاں دی مدد واسطے پہنچو. جدوں یہ گل ہوئی تو چونکہ اس قافلہ تجارت دے اندر ہر مکے دے بے ایمان دا سامان بھی سی اور کوئی نہ کوئی اس دا اپنا بھی سی، سارے کٹھے ہو گئے. ادھر تیاری ہوئی انی دیر تک قافلہ بھی بچ بچا کے دوسرے رستے تو پہنچ گیا. لیکن ادھر اللہ نے فرمایا سونیا یہ جڑا مال ہے مسلمانوں واسطے مسلمانوں دے خلاف استعمال ہونا ہے. لجپال آقا صلی اللہ علیہ وسلم نے بھی ادھر تیاری فرمائی. ادھر مکے دے بے ایمان کافر چونکہ انہوں نے سامان تجارت حاصل ہی اسے واسطے کیتا سی کہ مسلمانوں دے خلاف استعمال کرنا ہے، یہ بھی اپنی پوری تیاری دے نال میدان بدر وچ پہنچ گئے. اللہ رب العزت نے قرآن مجید برہان رشید دے اندر سورہ آل عمران دے اندر اس واقعہ نو بیان فرمایا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے مسجد نبوی صلی اللہ علیہ وآلہ وسلم دے اندر کھڑے ہو کے خطبہ ارشاد فرمایا. کی فرمایا جی؟ خطبہ ارشاد فرمایا. بخاری شریف کی حدیث پاک ہے. حضور علیہ الصلوۃ والسلام دے مہاجر صحابہ بھی بیٹھے سن تے انصار صحابہ بھی بیٹھے سن. نبی کریم علیہ السلام نے جنگ دی ترغیب دلائی، جہاد دی ترغیب دلائی. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے جس ویلے جنگ دی ترغیب دلائی، جہاد دی ترغیب دلائی، حضرت مقداد اٹھے اور عرض کر دینے سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا تقولوا كما قال قوم موسى اذهب انت وربك فقاتلا. اے لجپالا کا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم اسی قوم موسیٰ دی طرح تے نہیں. جدوں اوکھا ویلا آیا جویں اج بھی یار اوکھے ویلے کئی چھڈ جاندے نے، یار تے اوہی ہوندا ہے جڑا دکھ ویلے بھی نال ہووے سکھ ویلے بھی نال ہووے. امام الانبیاء علیہ السلام دی بارگاہ دے اندر حضرت مقداد رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کی تھی لجپالا کا رب موسیٰ قوم موسیٰ خب انت و ربک فقاتلا. لجپالا کا سی موسیٰ علیہ السلام دی قوم جیسے تے نہیں کہ اساں تانوں آکھیے تسی جانو تے تہاڈا رب جانے، تسی لڑو اپنی مرضی نال، اساں نہیں لڑنا. نہیں نہیں یا رسول اللہ ولکننا نقاتل عن یمینک وعن مالکا. سونیا سی تے تواڈے سجے بھی لڑاں گے تواڈے کھبے بھی لڑاں گے وبین یدیک وخلفک. سونیا تواڈے اگے بھی لڑاں گے تواڈے پیچھے بھی لڑاں گے. راوی کہندے نے جدوں حضرت مقدار دی تقریر سنی، حضرت مقداد دی گفتگو سنی، فرأیت النبی صلی اللہ علیہ وسلم اشرق وجہہ وسرہ. حضور علیہ الصلوۃ والسلام میں خوش ہوئے، آپ دا چہرہ چمکن لگ پیا. آپ دا چہرہ حضرت مقداد گو کے عرض کرتے نے لجپالا کا صلی اللہ علیہ وسلم اگر تساں سانو حکم دیو اسی سمندر دے اندر پھلانگ جاواں گے، اساں ہر پہاڑ نال ٹکر لے لواں گے کیونکہ اسی قوم موسیٰ دے وچوں نہیں، اسی تے محمد عربی دے غلام. اسی کون حضور دے غلام سونے اسی انہاں دی طرح. اچھا قافلہ ٹر پیا. اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر ارشاد فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ. فرمایا بے شک محبوب
میدان بدر دے اندر اللہ نے تہاڈی مدد کیتی جدوں تسی بے سرو سامان ایسی کی ہے سن بے سرو سامان، ادھر ہر چیز موجود سی لیکن ادھر 313 روزے دی حالت آئے روزے دی حالت اور جمعۃ المبارک دا دن اسلام دے پروانے مجاہدان ملت اسلامیہ رسول پاک صلی اللہ علیہ وسلم دے نام تے سر کٹان والے اے نوجوان مجاہد اسلام میدان بدر دے اندر اوپر سورج گرمی برسا رہے نیچے ریت گرم ہے، یہ اللہ دے دین دی سر بلندی واسطے حاضر ہو گئے ہیں۔ لیکن جس وقت اسلام نال بندہ مخلص ہو جائے تو پھر یاد رکھنا در و دیوار بھی اس بندے واسطے دعاواں کر دینے۔ جدوں اسلام نال بندہ مخلص ہو جائے پھر روئے زمین بھی دعا کر دی ہے، آسمان بھی دعا کر دے، فرشتے بھی دعا کر دینے، شجر و حجر بھی دعا کر دینے۔ ایک باری خدا دی قسم اسلام نال مخلص ہو کے تے ویکھو، یاد رکھنا عزت صرف اسلام دے اندر ہے۔ جڑا بندہ بھی اسلام تو دور گیا ذلیل و رسوا ہویا، اسلام دے دامن رحمت ایسا ہے کہ ہر طبقے نو کوئی کس فیلڈ دے اندر بھی ہووے، کسے جگہ تے بھی خدمت سر انجام دے رہا ہووے، کوئی بھی ملازمت کر رہا ہووے اسلام دے نال مخلص، اللہ اس نو عزت عطا فرماندا ہے۔ جدوں میدان بدر دے اندر مجاہدان ملت اسلامیہ دا قافلہ اے جڑے شہداء جڑے بدر دے اندر شہید ہوئے نے انہاں دا جدوں قافلہ تے جڑے بچ کے گئے نے قافلہ میدان بدر دے اندر پہنچیا، حفیظ جلندری نے اپنے شاہنامہ اسلام دے اندر کیا خوبصورت ترجمانی کی تھی، کہن لگا زمین بولی تے کہن لگی تیرے محبوب کے پیاروں کے قدم اس خاک پر بولیے سبحان اللہ۔ حفیظ جلندری جی نے قومی ترانہ لکھیا ہے، پاک سر زمین سات باد کشور حسین سات باد، جنہوں نے قومی ترانہ لکھیا ہے کہندے نے زمین بول کے کہن لگی کیونکہ غدار تو اسلام دے نہیں سن، اے تو اسلام دے وفادار سن، اسلام تے انگلیاں اٹھان والے نہیں سن، اسلام دے سامنے رکاوٹاں پیدا کرن والے نہیں سن، اے تے اپنیاں جاناں کی اپنے بچیاں دیاں جاناں بھی اسلام تے قربان کرن واسطے آئے سن۔ مکہ چھوڑیا، مال چھوڑیا، سامان تجارت چھوڑیا، غلہ چھوڑیا، جائیداداں چھوڑیاں، اپنے مکانات چھوڑے، جتھے پیدا ہوئے وطن چھوڑیا، کس دی خاطر؟ اسلام دی خاطر۔ اج پہلی جنگ لڑن واسطے مدینہ چھڈیا، میدان بدر وچ آئے اللہ دی خاطر، اسلام دی خاطر تے مصطفیٰ کریم دے نظام دی خاطر۔ حفیظ جلندری کہندے نے زمین کہن لگی خبر کیا تھی لاہی ایک دن ایسا بھی آئے گا، خبر کیا تھی کہ ایک دن ایسا بھی آئے گا، تیرا ساقی کوثر یہاں تشریف لائے گا۔ ہاں وفا کر کے دے ویکھو پھر زمین نو بھی اللہ دعاواں کرن دی اجازت دے دیندا ہے، تیرا ساقی کوثر یہاں تشریف لائے۔ اللہ اکبر۔ توجہ کرنا، ادھر زمین گرم کیوں؟ آسمان تے سورج گرمی برسا رہے ہے، پیاس دی بھی شدت کیونکہ روزے دی حالت دے اندر نے، جمعے دا دن نے، پھر زمین بولی اللہ دی بارگاہ دے اندر۔ حفیظ جلندری لکھ دے نے او زمین دی ترجمانی کر دے نے، کہندے نے زمین کہن لگی تیرے محبوب کے پیاروں کے قدم اس خاک پر، تیرے محبوب کے پیاروں کے قدم اس خاک پر، الہی حکم دے سورج کو آتش نہ برسائے، تیرے محبوب کے قدم اس خاک پر آئے، الہی حکم دے سورج کو گرمی نہ برسائے، اور الہ اگر اب میرے دامن
سے ہوائیں گرم آئے گی. صحرا بولیا اور ریگستانی عرب دا علاقہ اللہ نے گو کے زبان عطا کی تھی کہ جدو سورج پیندا ہے تے پھر مٹی دے وچوں یعنی ریت دے وچوں گرم ہواواں نکلدیاں نے, گرمائش نکلدی جڑی ہوا دے اندر مکس ہو کے تے پھر جسم نو اس طرح جناب والا پریشان کر دیے. گو کہ زمین بولی, عرب دا صحرا بولیا اگر اب میرے دامن سے ہوائیں گرم آئے گی. اگلا جملہ بڑا قابل غور ہے, تو مجھ کو رحمت للعالمین سے شرم آئے گی. اوے تو اسلام دا ہو کے دے ویکھ, غریباں دے نال ہمدردی کر کے دے ویکھ, مظلوماں دا ساتھ دے کے دے ویکھ, بیوہ دی تو جنابے والا سر تے دوپٹہ دیکھ کے دے ویکھ, کسے یتیم دی بیٹی دی شادی دا انتظام کر کے ویکھ, کسے غریب یتیم دے سر دے اتے اپنا مہربانی والا ہاتھ رکھ کے دے ویکھ, اپنا اندر والے نو اس اندر والے نو مخلص کر کے دے ویکھ, منافقت دا کتا اپنے اندروں نکال کے باہر پھینک کے دے ویکھ, وفا والا محبت والا بھریا جام دل دے اندر لے جا کے دے ویکھ, پھر زمین بھی یہی دعاواں کرے گی تو مجھ کو رحمت للعالمین سے شرم آئے گی. مجھ کو رحمت للعالمین سے شرم. توجہ کرنا, حضور فرمان لگے شام دا ویلا ہو گیا, افطاری ہو گئی کیونکہ پہلے آ گئے سن, جنگ تے اگلے دن سی. میرے حضور نے پتہ کی فرمایا ویکھنا ریاست مدینہ کس نو کیا جاندا ہے. میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے صحابہ تسی تھکے ہو گے, مدینے چو سفر کیتا, کچھ پیدل تے کچھ سواریاں تے, روزے دی حالت دے اندر گرمی بھی ہے سی, نیند بھی آ رہی ہوئے گی. صحابہ تسی سو جاؤ, اج تہاڈا آقا تہاڈا پیرا دیندا ہے. ہائے ہائے تسی سو جاؤ, غلاموں سو جاؤ, آقا پیرا دے رہے نے. لشکر سو گیا ہے, کمانڈر پیرا دے رہے نے, سپاہی سو گئے نے, چیف پیرا دے رہا ہے, امیر پیرا دے رہے نے. اے برابری دا درس اسلام نے دیتا ہے. اسلام یہ نہیں کہندا کہ جیڑا ماڑا ہے اس نو دبا کے رکھو, اونچ نیچ دا فرق تو تے میں پیدا کیتا ہے, ذات پات دا فرق تو تے میں پیدا کیتا ہے, تو اچھی ذات دا ہے چھوٹی ذات دا ہے. اسلام نے قوم پرستی نو منع, قوم پرستی تو منع فرمایا. اسلام تے کہندے وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدم, کوئی اگر جتی سین والا بھی ہے رسول اللہ دا سچا تے سچا غلام, کلمہ اسلام پڑھے, گلے دے اندر مصطفیٰ کریم دی غلامی دا پٹے, اللہ فرماندا ہے میں اس نو بھی عظمت والا تاج پہنایا ہے. تو تے میں کیڑیاں غلط سوچاں دے اندر مبتلا. اگر اللہ نے کچھ دیتا ہے تے کسے نو کمزور نہ سمجھ, کسے نو حقیر نہ سمجھ. اج دنیا تے اگر تو کسے نو حقیر سمجھے گا او دن دور نہیں, قیامت والے دن پھر ساریاں دے سامنے حقیر بنے گا. جنہاں نو دنیا تے حقیر سمجھنا سے اللہ انہاں نو عظمت والا تاج پہنائے گا, پھر شرمندگی ہوے گی. اگر چاہنا ہے قیامت والے دن شرمندگی تو بچنا, دنیا تے غریباں مسکیناں یتیماں امت دے کمزور لوگاں دی عزت کر لے, کسے نو اپنے تو کم تر نہ سمجھ, آلہ ایتھے تو سمجھ لے. قیامت والے دن مصطفیٰ کریم بھی موجود ہون گے, اللہ ساریاں دے سامنے تینوں آلہ بنا دے گا. اور حضور پیرا پہ دندے نے کی کر رہے ہیں, آئے آئے صحابہ ستے نے, غلام ستے نے, آقا پیرا دے رہے ہیں. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ایک دفعہ کسی دوسرے ملک وال سفر واسطے آپ نے جانا سی, اونٹنی آپ دے کول تے نال ایک غلام رستے چ فرمایا سجنا گل یہ ہے کیونکہ سواری ایک ہے, ادھے رستے تو تے بہنا ہے تے ادھے رستے یہ ہے کون سی 25 لاکھ مربع میل دے حکمران, ادھے رستے تو بیٹھنا ہے میں مہار پکڑاں گا, پھر ادھے رستے میں بیٹھاں گا تے تو مہار پکڑنی ہے.
اچھا قدرت نو منظور کو جنج سی وہ جس آپ ملک وال تشریف لے کے جا رہے سن، جس اسٹیٹ وال تشریف لے کے جا رہے سن، بارڈر قریب آ گیا. ہوں جب بارڈر قریب آیا، حفاظتی دستے اتنے موجود نے، انہوں نے لوگ موجود نے، فوج موجود ہے. باری آ گئی غلام دی بیٹھن دی تے حضرت عمر دی مہار پکڑن دی. غلام نے ہاتھ بن دیتے، آقا انج نہیں، تسی اتے بیٹھو میں مہار پکڑنا، کیونکہ او سامنے دوسرے ملک دی فوج کھڑی ہے، دوسرے سٹیٹ دی حفاظت کرن والے کھڑے نے، اوتھے دے لوگ کھڑے نے. جدوں ویکھن گے کہ آقا نے مہار پکڑی ہے، غلام اتے بیٹھا، کی سوچن گے؟ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہن لگے اے تے انہاں نو دسنا اسلام دے اندر کوئی فرق نہیں، کون اچا ہے کون نیواں ہے، اسلام دے اندر سارے برابر نے. اے تے دسنا اسلام جدوں دا آیا ہے عمر نے برابری شروع کر دیتی ہے. جے دل وچ اسلام آ جائے، جس دے دل وچ اسلام آ جائے، جے دل وچ ایمان آ جائے، پھر او کسے نو کمزور تے کم تر نہیں سمجھدا. یہ کہنے دسیا ہے؟ پہلے اسلام تو حضرت عمر دوسرے نو کٹیا سمجھدے سن، اسلام لین تو پہلے مسلمانوں نو کٹیا سمجھدے سن، اپنے آپ نو اچا سمجھدے سن، ماڑیاں نو کمزور سمجھدے سن، حقیر سمجھدے سن، اپنے آپ نو اعلیٰ سمجھدے سن. لیکن جدوں رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا کلمہ پڑھیا ہے، عمر کہن لگے او میرے غلام ہن تو تے میں برابر ہاں، تو اتے بیٹھے گا 5 لاکھ مربع میل دا حکمران مہار پکڑ کے دسے گا محمد عربی دی تعلیم دا اثر انج ہوندا ہے. پیر نصیر الدین اللہ. اچھا پیر نصیر الدین نصیر رحمت اللہ علیہ، فیضان پیر سیال، پیر میرے علی شاہ صاحب رحمت اللہ علیہ دے پوترے، آپ نے قلم اٹھایا تے کہندے نے وہ برابری کا تو نے دیا درس آدمی کو کہ غلام اونٹ پر ہے. وہ برابری کا تو نے دیا درس آدمی کو کہ غلام ناقہ پر ہے. ناقہ اونٹنی نو کہندے کہ غلام ناقہ پر ہے تو امام چل رہا ہے. مل کے پڑھو غلام ناقہ. اے جی اسلام دی خوبصورتی، اسلام دا حسن، اسلام دا حسن اے خوبصورتی ہے کہ غلام ناقہ پر ہے تو امام. جڑا اج کسے نو کٹیا سمجھنے انہوں صرف ایک باری اینا پوچھنا ہے تو اچا ہے یا عمر پاک دی ذات اچھی سی؟ تیری کیڑی اوقات کملیا تو دوسرے نو کمی سمجھنے کٹیا سمجھنے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اعلی خاندان دے وچ مال دے وچ بھی چنگے، نسب بھی چنگا، خاندان بھی چنگا، نسبت بھی چنگی، تے پھر اللہ نے عہدہ بھی امیر المومنین دا عطا فرمایا. لیکن غلام ناقہ پر ہے تو امام، سبحان اللہ، تو امام تو امام چل. حضور سید عالم صلی اللہ علیہ وسلم نے پہرا دیتا، صبح ہوئی، میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صفاں بناؤ. صفاں بن گئیاں، حضور خطبہ ارشاد فرما رہے ہیں کمانڈر اچھا ہوئی ہوتا ہے جیڑا اپنے لشکر نو بر وقت تیار رکھے. سید عالم صلی اللہ علیہ وسلم خطبہ ارشاد فرما رہے ہیں. حضرت سواد انصاری جب صفحہ سیدھیاں فرما رہے ہیں نا، تے حضرت سواد انصاری رضی اللہ تعالیٰ عنہ صف دے وچوں تھوڑے جے اگے سن. اور اس گل نو لکھیا ہے تاریخ ابن کثیر دے اندر، البدایہ والنہایہ دے اندر امام ابن کثیر رحمت اللہ علیہ نے. پھر حضور علیہ السلام نے خطبہ شروع کر دیتا، بعض و نصیحت سمجھانا شروع کر دیتا. نبی رحمت صلی اللہ علیہ وسلم تے سمجھاندیاں، گفتگو فرماندیاں حضرت سواد کہنے لگے یا رسول اللہ تسی میرے تے ظلم کیتا ہے، مینوں بدلا دیو. اوئے ہوئے تسی میرے تے
ظلم کیتا ہے مینوں بدلہ دیو۔ اوے اسلام دا درس دیکھو یار، میرے کریم نبی نے نہیں فرمایا سواد سن غور کر توجہ کر تو مینوں کی کہہ رہے ہیں؟ نبی کریم علیہ السلام نے فرمایا سواد میں کنج تیرے تے ظلم کیتا ہے، میں تے ظلم نو ختم کرن والا ہاں۔ عرض کی تھی لجپال آقا صلی اللہ علیہ وسلم جدوں صفاں سیدیاں فرما رہے سی، کی صفاں سیدیاں فرما رہے سی، میں تھوڑا جہا اگے سا، تساں چھڑی اٹھائی، چھڑی ہاتھ چ سی، تساں میرے پیٹ تے لگائی تے پیچھے مینوں کیتا، یا رسول اللہ مینوں بدلہ چاہیدا ہے۔ آئے ہائے کیسا پیارا دین اسلام دا حسن ویکھو، حضور علیہ السلام دا غلام بھی آقا کریم علیہ السلام دی بارگاہ چرچ کر رہے، نبی کریم علیہ السلام نے نہیں فرمایا سواد میں نہیں ہوں بدلہ دیندا۔ نبی کریم علیہ السلام دے صحابہ بھی غصے دے اندر آئے، چہرے متغیر ہو گئے کہ سواد کی کہہ رہے، لیکن بول نہ سکے کیونکہ حضور خود موجود سن۔ نبی کریم علیہ السلام نے فرمایا سواد لے میں حاضر ہاں، بدلہ لے لے۔ اے ہائے میں حاضر ہاں، چھڑی پکڑا دیتی۔ حضرت سواد نے چھڑی پکڑ لئی، چھڑی پکڑ کے کہنے لگے لجپال آقا جدو تسی میرے چھڑی ماری میرے اوپر کرتا کوئی نہیں سی، قمیض کوئی نہیں سی، کرتا کوئی نہیں سی، نبی کریم علیہ السلام نے اپنا کرتا ہٹا دیتا، توجہ ہے، کرتا ہٹایا، قمیض مبارک اٹھایا، حضرت فواد نے چھڑی پھینک دیتی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیٹ نال چمٹ گئے، حضور دے جسم نال چمٹ گئے، حضور علیہ السلام دے جسم نال چمٹ گئے، کیونکہ حضرت سواد رضی اللہ عنہ دا عقیدہ سی آپ جان دے سن، اے جسم او جسم اس جسم نال جڑا جسم بھی مس ہویا اللہ اپنی رحمت دے صدقے جہنم دی اگ نو حرام فرما دیندا ہے۔